تین بندیاں دی اللہ پاک دعا رد نہیں کرتے انہاں تیناں وچوں ایک تیرا باپ ہے ایک تیرا بڑھا بابا ہے ایک کون ہے آپ فرماندے نے دعوت المظلوم ہے اللہ مظلوم بندے دی دعا رد نہیں جے کردا اوے کسے تے ظلم کرن تو پہلے سوچ لئی اللہ پاک مظلوم دی دعا نو رد نہیں کردا جدوں مظلوم اللہ دعا کردا او تو آواز آندی ہے اوے میرے مظلوم بندیا میں تینوں ویکھ رہا میری مدد آئے گی تیرے ولے میری نصرت آئے گی تیرے ولے چاہے تھوڑی جی دیر نال آ جائے دعوت المسافر اللہ مسافر دی دعا رد نہیں کردا اور میرے پیغمبر نے فرمایا دعوت الوالد علی ولدی جدو باپ اپنے دھیاں تے پتراں لئی دعا کردا ہے اللہ رد نہیں جے کردے اللہ رد نہیں جے کر دے اور تو عالمہ کو دعا کروانا ہے کروایا کر میں انکار نہیں کردا نیکاں کو دعا کروانا ہے کروایا کر میں انکار نہیں کردا مگر اللہ ذوالجلال دی قسم ہے اور 70 ولی ایک پاسے بیٹھے ہون ایک پاسے تیرے باپ دے ہاتھ اٹھ جان اللہ 70 ولیاں نالوں پہلے تیرے باپ دیاں دعاواں قبول کر لیندا ہے اللہ تیرے باپ دیاں منگیاں تیرے حق وچ دعاواں پہلے قبول کر لیندا ہے اے ماں پیاں دا تابعدار بن تے میرے پیغمبر نے فرمایا او لوگو گل سن لو آخری گلاں بڑیاں عام نے جے دنیا دے اندر عزت چاہنا ہے تے ماں پیاں دا تابعدار بن جا اپنے باپ دا فرما بردار بن جا کیونکہ تیرے باپ دا رب نے رتبہ ہی بڑا بنایا ہے تیرے باپ دا رب نے مقام ہی بڑا بنا اور رتبے جگ تو وکھرے عظمت وکھری ہے دنیا پھر لے باپ دی شفقت وکھری ہے اللہ نے وکھرا ہی شان بنایا تیرے باپ دا رب نے رتبہ جگ تو وکھرا بنا کنا وکھرا بنا ہے تیری ماں دا بھی رب نے شان جگ تو وکھرا بنایا کنا وکھرا بنا سونے آج عزت چالنا ہے آج میں بھی چالنا کہ مینوں عزت مل جائے تو بھی چالنا ہے تینوں عزت مل جائے ہر بندہ عزت دا بھکھا ہے ہر بندہ شہرت چاہندا ہے ہر بندہ مقام تے عزت چاہندا ہے جے عزت چاہندے ہو مقام چاہندے ہو اپنے ماں پیاں نال چنگا سلوک کر اپنے باپ دا تابعدار بن تے اپنے ماں نوں راضی کر اللہ عزت عطا کر دین گے کیویں عطا کرن گے مینوں یاد ہے شیخ القرآن میرے بزرگوں گل سنے والے مینوں یاد ہے شیخ القرآن خطیب پاکستان مولانا محمد حسین شیخوپوری وفات پایا نو کئی سال گزر گئے نے اج بھی میرا وہ ممبر تے نام جاری ہے اج بھی زمانہ جان لے ساڈیاں اولاداں بھی شیخ القرآن نو جان دیاں نے کدے علماء دی سیرت بھی پھرولیا کر اے عظمتاں کیوں ملیاں نے شیخ القرآن دا باپ بڑھا باپ گنٹھیا دا مریض ہو گیا اے جوڑ نہیں کم کر دے اے گوڈے نہیں کم کر دے ٹریا نہیں جاندے تے خطیب پاکستان اپنے باپ نو کندیاں تے چک کے مسجد وچ لے آندے نے سامنے بٹھاندے نے کھڑے ہو کے جمعہ پڑھاندے نے تے جدوں ہی چک کے باپ نو لے آندے نے راہ وچ باپ ہی کوئی گل کردا لے اے محمد حسین اج مینوں موڈیاں تے چکیا ہی تینوں زمانہ چکی پھرے مینوں موڈیاں تے چک کے رب دے گھر وچ لے آئے تینوں زمانہ چکی پھرے اللہ تینوں خطیب پاکستان بنا دے اللہ تینوں خطیب پاکستان بنا دے اور میاں آج بھی بڑے بڑے شیخ الحدیث مولانا محمد حسین شیخوپوری رحمت اللہ علیہ دیاں تقریراں دیاں مثالاں دیندے نے اے عزت رب نے باپ دی نوکری دی وجہ تو دتیاں نے امام کعبہ حضرت عبدالرحمن السدیس حافظہ اللہ
اللہ نو کسے نے پوچھے آئے امام کعبہ جی کمیں کعبے دے امام بن گئے جے؟ فرماندے نے میں اپنی ماں دا بڑا ہی تابعدار سا، میں اپنی ماں دا بڑا ہی نوکر تے فرما بردار سا، تے میری ماں نے دعاواں کرنیاں، میری ماں نے دعاواں کرنیاں اللہ میرے پتر نو کعبے دا امام بنا دے، اللہ میرے پتر نو کعبے دا امام بنا دے۔ ہم نے ماں دی خدمت دی وجہ تو اللہ پاک نے مینوں کعبے دا امام بنا دیتا ہے، مینوں کعبے دا رب نے امام بنا دیتا ہے۔ اے سونے رب نے ماں پیاں دا اللہ مقام بنایا ہے، آقا جنت دی سیر پہ کردے لیں، میرے نبی دا یار حارثہ بن نعمان اوندے قرآن دیاں تلاوتاں جنت وچ گونج رہیاں لے، اوندی تلاوت دی آواز اللہ دی جنت وچ آ رہی ہے۔ میرے پیغمبر فرماندے نے اے جنت دے اندر قرآن کون پیا پڑھدا ہے؟ سونیا تہاڈا یار حارثہ بن نعمان قرآن مدینے پیا پڑھدا ہے تے آواز اللہ دی جنت دی کرا رہی ہے۔ تے میرے پیغمبر آئے نا آپ فرماندے نے حارثہ کیڑا عمل کرنا ہے؟ حارثہ تیرے اندر کیڑیاں خوبیاں نے؟ حارثہ تینوں رب نے مقام دیتا ہے کہ تیرے قرآن دی تلاوت دی آواز ہے اللہ پاک دی جنت میں جا رہی ہے۔ حارثہ لے سونے آپ میں اپنی ماں دا تابعدار فرما بردار پتراں، میں اپنی ماں نو ہر ٹائم راضی رکھنا۔ آپ فرماندے نے حارثہ پھر رب نے تینوں ماں دی خدمت دے سلا دیتا ہے کہ تیری آواز اللہ دی جنت میں جا رہی ہے۔ عزت چالے ماں دا نوکر بن جا، باپ دا نوکر بن جا۔ حضرت ویسے کرنی نو کیڑا مسلمان نہیں جاندا؟ کیوں جی نام سنیا نا سارے نے؟ حضرت ویسے کرنی رحمت اللہ علیہ صحیح مسلم اندر ہے واقعہ موجود ہے۔ بڑھی ماں دے حضرت ویسے کرنی نبی پاک دے دور دے نے یمن علاقے دے نے ماں نو کہندے اے اماں جان میں مدینہ پاک جانا چاہنا تے مدینے دے اندر آمنا دے لال دیاں زیارتاں کرنا چاہنا تے ماں دی ہے وے ویس جے تو ٹر گیا تے مینوں کون سنبھالے گا؟ میں بڈھی تیری ماں بیمار تیری ماں مینوں کون سنبھالے گا؟ اللہ پاک نے وحی دے ذریعے میرے پیغمبر نو دس دیتا ہے سونیا تہاڈا ایک غلام تے تہاڈا یار کرن علاقے دا ویس کرنی ہے جڑا تہاڈے دیدار نو ترسدا ہے تہاڈے دیدار نو تڑفدا ہے پر ماں دی خدمت دی وجہ تو آقا جی تہاڈے کول نہیں آ سکدا۔ تے میرے پیغمبر فرماندے میرے یارو میرے ایک یار دا میرے اللہ نے مینوں تعارف کروایا اونا نام اویس ہے اونے باپ دا نام عامر ہے یمن دا علاقہ ہے کرن قبیلے دا ہے تے اونوں ماں دی وجہ تو اللہ پاک نے اے عظمت دیتی ہے او مستجاب الدعوات بن گیا ہے جڑا ماں دا باپ دا ماں دا نوکر بن جائے اللہ دیاں دعاواں رد نہیں جے کر دے او دعا منگدا ہے اللہ فوراً قبول کر لیندے فرمایا او ویس دیاں دعاواں بھی ہن رد نہیں ہونیاں تے میرا او ویس جنوں بھی ملے میرے او ویس کولو دعاواں کروایا تے جن دے حق وچ ویس دعا کر دیتی اللہ قبول کر لینی ہے۔ اویس میرے نبی کول نہیں آیا آپ دا دیدار نہیں کیتا عظمتاں رب نے ماں دی نوکری دی وجہ تو دے دیتیاں نے کہ نبوت والی زبان وچوں نام نکلے 1400-1500 اے سونے اپنی ماں دا تابعدار بن جا
اپنیاں ماں دے فرمانبردار بن جاؤ. اے ماں جئی جگ وچ باہر کوئی نہ, اے ماں جئی جگ تے باہر کوئی نہ. میرے سمیت جنہ جنہ دیا ماں بیمار نے یار اج دلو آمین کہونا, اللہ ساڈیاں ماواں نو شفا عطا کر. اچھی کہہ دے اللہ جنہ جنہ دیا ماواں بیمار نے اللہ شفا عطا کر دے, اللہ شفا عطا کر. تے جنہ دیاں ٹر گئیاں نے, جنہ دیاں قبراں دیاں ڈھیریاں وچ نے, اللہ انہاں دیاں ماں دیاں قبراں جنت دے باغ بنا دے. میں نا اکثر دوست اپنیاں نو کہنا ہونا کہ بڑا اوکھا عنوان میرے نزدیک عظمت والدین ہے, جنہوں بیان کرن لئی بڑا جگرا تے حوصلہ چاہیے, بڑی دلیری چاہیے. پھر او پتر جنہیں ماں پیاں دے دکھ ویکھے نے, جنہیں ماں پیاں دیاں تکلیفاں ویکھیاں نے, ماں پیاں دے دکھ بھی برداشت کرنے بڑے اوکھے نے. تے ماں پیاں دیاں دعاواں رنگ لے آندیاں نے. میرے باپ نے ساری زندگی نوکری کیتی ہے اللہ, مگر میرے ویر بھائیاں بیٹے موڑ کھنڈے تو میرے کزن آئے نے تے کہندے سن راہ وچ ہی بھائی جانا شعر ضرور پڑھیا جے. اے ماں جئی جگ تے باہر کوئی نہ, اے ماں جئی جگ تے باہر کوئی نہ. ماں دے پیار جیا کسے دا پیار کوئی نہ, ماں دے پیار جیا کسے دا پیار کوئی نہ. اے جدوں گھر جائیے ماں سینے نال لام دی, اے جدوں گھر جائیے ماں سینے نال لام دی. پتر گھروں ٹرے ماں دعاواں فرماواں دی. حبیب بابا دیو اللہ دی قسم ہے ہر جمعے میں آن تو پہلے ماں دی نالے خدمت کرنا, نالے کے نامی میں جمعہ پڑھان لی چلے میرے حق وے دعا کر دیں تے ماں دیاں دعاواں دیاں برکتاں نے. اے جدوں گھر اے جدوں گھروں ٹریے ماں دعاواں فرماواں دی. پتر گھروں ٹرے ماں دعاواں فرماواں دی. اے ماں نالوں ود مٹھا من ٹھار کوئی نہ, ماں دے پیار جیا کسے دا پیار کوئی نہ. اللہ کو دعا ہے اللہ جنہ دے ماں پہ زندہ نے, ماں یا باپ زندہ ہے, اللہ خدمت دی توفیق عطا کر دے. جنہ دے بیمار نے اللہ شفا دے دے, جنہ دے فوت ہو گئے نے اللہ انہاں دے ماں پیاں دی ماں یا باپ جو دنیا تو ٹر گئے اللہ انہاں دی قبراں نو جنت دا باغ بنائے. اللہ میری تہاڈی حاضری نو دعا نو قبول فرما.